لو۔ بچیاں نو آندے نے پتر ابو دنیا تو ٹر گیا، آخری واری پیو دا چہرہ تک لو، زندگی اندر دوبارہ تو آنو ویکھنا نصیب نہیں ہونا۔ ماں پیاں نو آندے نے آخری مرتبہ پتر دا دیدار کر لو، دوبارہ ویکھنا نصیب نہیں ہونا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اینجا آخری مرتبہ ابراہیم دے چہرے تو کفن دیا چادراں پیچھے ہٹائیاں، تے نبی نالوں وڈا صبر کرنے والا بھی کوئی نہیں۔ پر جان دے ہونا جنہ ماپیاں دے لال دنیا تو ٹر جان، انہاں ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے۔ میرے آقا نے انج کفن دیا چادراں پیچھے ہٹائیاں، اکھاں ڈل پئیاں، تے آپ فرماندے نے ابراہیم